بنو نذیر سب تو پہلو بنو نذیر سب تو پہلو نبی پاک نال غداری کرن لگے سونے نبی نے پیغام بھیجا اے محمد تو دو بندے اپنے لے آ تین تسی ہو جاؤ گا تین بندے اسی بہ کے ساڈے تین عالم ہون گے ادھر تم ہوئے گا تین تسی ہو جاؤ گا ساڈے عالم تواڈے نال کرن گے گفتگو بحث مناظرہ اگر تسی گئے جت تے اساں تواڈے دین تے آ جاواں گے اگر ساڈے عالم جت گئے تیاری فرمائی دو صحابہ نال لیا توجہ کمینیاں نے کی منصوبہ جوڑیا بھی تین جڑے بندے بھیجنے سن نہ بحث واسطے انہاں نوں دتے خنجر بھی جس نے محمد تواڈے کول آوے اللہ نے اپنے حق دی مدد فرض کیتی اس ذات کریم نے کم کیتا کہ انہاں کمینیاں دا جڑا منصوبہ سی نے جی وہ انہاں دی بستی دے اندر ایک عورت سی ویائی ہوئی تے او دا بھرا سی انصار قبیلے دے اس اپنے بھراں نو دسیا اس طرح انہاں یہودیاں بنو نذیر نے محمد نال اے شر کرن دا منصوبہ جوڑیا تے تو محمد مدد کر او بھرا نے حضور دی بارگاہ وچ اطلاع کر دیتی بندے جتھے آپ جا رہے سن اتنے دس دے آپ کرنا چاہتے ہیں آپ واپس آ گئے اگلے دن پھر آپ السلام تشریف لے گئے پھر دوسرے طریقے جانتے ہو نا دوسرے طریقے کہ آ جاؤ جی پھر تھی آہد معاہدے توڑن سے آ گئے ہو پھر اصل دوسرا رنگ بھی جاننی سچی دس اللہ دے محبوب نو دعوت کمینے نے کیڑی شے دی دتی بحث دی علم دی گفتگو دی ہیں علم دی باہر دعویٰ دیتی کہ جی علمی کلام ہونا ہے علمی گل ہونی آ جائے اندروں منصوبہ کیسی حضور نو شہید کرن دا اے ہو جی لانتی قوم وچ کدی انساناں دے بارے خلوص آ جائے او بول دے نہیں جنہیں بھی یہودیاں دے قبیلیاں نو کٹ کٹ کے یا جس طرح بھی اللہ دے محبوب نے مکہ مدینے چو کڈیا خیبر تک سب نے منافقت اور غداری کی رسول پاک دی طرفوں زیادتی نہیں ہوئی زیادتی اتروں ہوئی اللہ نے محبوب دی اتنا نرمی ورتی اتنا نال کہ جس نے مدینے شریف آئے نے
انہاں دی موافقت کرتے سن. ہاں جی یعنی آپ یہو جا کم نہیں سن کرنا پسند فرما دے جیڑا اتوں حالے حکم نہیں آیا. تے یہودی کردے آپ علیہ السلام انہاں دی مخالفت کر آپ یہو جا کم پسند نہیں سن فرما. مثال دار بخاری مہربانی کرو مت انہاں دے دل دے اندر ساڈے بارے کوئی محبت پیدا ہو جائے تے ساڈی مخالفت تو بچ جان. رحمت للعالمین نے اپنے ہر طریقے نال انہاں نو اپنے نال رلاون دی کوشش فرمائی. سبحان اللہ توجہ نہیں فرمائی لیکن گل ہوئی کہ سپاں دے پتر کدی کدی پر نہیں ہوندے ہیں. حضور نے جنہ نرمی فرمائی یہ کنجر ہور دے ہور بولتے سنگ مرے. حالانکہ سارے تعلیم یافتہ سن ہوئے رسول امیاں جائے یہ سارے تعلیم یافتہ لوگ سن. یہود مدینے دے تعلیم یافتہ لوگ سن. آسمانی کتاباں تے پچھلے نبیاں دیاں سہ کتاباں انہاں دے کول سن. جویں ساڈی قرآن دے نال بخاری مسلم نے انہاں کول وی انج دیاں کئی سن. سب کچھ تعلیم یافتہ سن لیکن اے تعلیم یافتہ دے ڈھڈ وچ پتہ نہیں کی لعنت ہوندی. اے خلوص تے درد اللہ پاک نے ان پڑھ وچ رکھیا ہے. اللہ نے قرآن فرمایا هو الذی بعث فی الکفرین رسولا. اللہ فرما رہا ہے میں او خدا جنہیں ان پڑھا وچ رسول بھیجیا ہے. توجہ ہے وہ تعلیم یافتہ ایڈے لانتی نکلے منافق حضور نال گل کچھ کرن لکھن کچھ کرن کچھ. ادا مطلب ہے یہودی موٹ دے ایویں نے کہ اتوں ظاہری اکھ وچ سرمے بڑے پاؤن گے روشنی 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 دے نام بڑے لین گے سید الانبیاء دعوتاں دے دے کے بس اینج کریے دین کریے دے کٹھے ہو کے رویے دے ایک ہو کے رویے دے کسے نوں بڑے علاقے دی خدمت کریے علاقے دا کم کریے دنیا نوں ترقی دئیے دنیا نوں روشنی دئیے دنیا نوں فراہم کریے تے لانتی چند دن بعد دھوکھا دے کے رسول اللہ ہیں اے جے کم کرنے کہ جنہاں وچ سوائے منافقت دغا بازی غداری دھوکھے اور انسانیت دے نقصان دے کچھ نہ ہوئے. معلوم ہویا اقبال سچ فرما گیا ہے وہ آنکھ. بولو مرو ہن ذرا گل سمجھنا. دسو جس قوم نے تواڈے رسول نال نت دغا بازی تے غداری تے منافقت تے جھوٹ بولیا ہوگا تے کوشش یہ ہوئی کرتے رہے ہون کہ محمد اپنا دین تھوڑا بدلے تے ساڈی مرضی دا بنے بنے او امت نال کیڑی دغا بازی نہیں کرن گے. ہیں بول دے نہیں سبحان اللہ. جے او امت نال دغا بازی کرن والے نے تے امت انہاں نال وفا کیوں کردی ہوئے. بول
نعرہ تکبیر اور ہاتھ بلند کر کے نعرہ تکبیر نعرہ رسالت سنیو والا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق سننے والے نعرہ تحقیق نعرہ حیدری شان صحابہ واہ بے بول دیو وہ بندہ مسلمان رہ سکتا ہے جڑا یہ سمجھے کہ یہود نصارا سارے نال دوستی کرن کرن ساڈے نال خلوص برتن ساڈے نال ہمدردی کرن رسول نال کیتی نہیں بول دے نہیں جی سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر